گرامی کون علی جنہیں سب تو پہلا اکھاں کھول کے چہرہ مصطفیٰ دیکھیا ہے او دا نام مولا جنہوں نبی نے اپنے منہ چلک میں چبا چبا کے خود کھلائے نے او دا نام مولا جیدی پرورش میرے مصطفیٰ نے آپ کی تھی او دا نام مولا علی کائنات علیو جنہوں نبی دے پیچھے سب تو پہلا نماز پڑھی ہے او دا نام مولا علی جنہوں نبی نے اپنے بستر سے لٹایا او دا نام مولا علی جنہوں نبی نے امین بنایا او دا نام مولا علی تھکے بندے چپ کر جاؤ کہ علی دے جشن منانا والے تڑپ جاؤ اے دنیا والیو جن نے ہجرت دی رات کافرہ دیا اکھاں وچ ہاتھ پا کے اللہ دے رسول دی گل کیتی ہے او دا نام مولا علی جڑا بدر وچ کھلو کے کافراں دے سامنے کہہ رہا ہے اوے مکہ کے اندر اظہار نبوت علی نو بچہ کہنا لیو اج ویکھو علی بچہ نہیں علی نبی دے عشق وچ پکا ہے اے نعرہ لان